انہاں دا پھر دل نہیں لگدا کدھرے بھی تکیا جنا گھر بار مدینے والے دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ لائٹ نہیں ہے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔
رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا جگرنا دیدار مدینے والے دا جگرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرش فرش دے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا اونا دا پھر دل نہیں لگدا کدھرے بھی اونا دا پھر دل نہیں لگدا کدھرے بھی تکیا جنا گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا ہر قسم دی حمد و ثنا و صلی احکم الحاکمین دی ذات و بابرکات دی ہو جو ارض و آسمان دا مالک ہے فاعل لما یرید ہے علی کل شیء قدیر ہے جو ازل تو کلا ابد تک کلا رہے گا کل قیامت والے دن اس کلے بادشاہ دی بادشاہی ہوئے گی درود و سلام سید الاولین والآخرین امام الحرمین امام القبلتین امام المتقین والمرسلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شاید نالو میٹھے اللہ نالو زیادہ خوشبودار میری سونی سچی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و برکات ہو رحمت اور بخشت دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین ادا اولیاء کرام ائمہ دین بزرگان دین محدثین رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین عزیز دوستو بھائیوں بزرگوں رمضان المبارک کا چوتھا خطبہ جمعہ المبارکہ اور ہو سکتا ہے شاید یہ آخری خطبہ جمعہ ہوئے اگر 29 روزے ہوئے پھر آئندہ جمعے نو عید ہوئے گی اللہ سارے سارے دے روزے رکھنے اور ٹوٹیاں پھوٹیاں چھوٹیاں موٹیاں عبادات اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ قبولیت دا وقت ہے میں ہر جمعے دعا کرنا ماں دل بڑا کردہ ہے اللہ تو مسبب الاسباب ہے سباب لگان والا ہے اللہ جنہیں آئے دینا اللہ سانو سارے آنو بیت اللہ دی بار بار حاضری نصیب فرما اللہ مسجد نبی روزہ رسول دے سامنے اللہ ریاض الجنہ دے اندر نفل پڑھن دی توفیق عطا فرما اللہ بار بار اتھوں دی حاضری نصیب فرما
جڑی میں آیت کریمہ تساں حضرات دے سامنے پڑھی سورۃ بنی اسرائیل 15ویں سپارے دی آخری آیت ہے، اور اے دے اندر اللہ رب العالمین نے اپنی تسبیح، تحلیل، تحمید اللہ رب العالمین نے بیان فرمائی ہے۔ اج دا خطبہ جمعہ میں ایک بہت ہی پیارے 4 کلمات تے مشتمل جڑا بہت ہی پیارا جملہ ہے وہ تے میں بیان کرنا ہے، اور میں صبح درس کے اندر بھی دسے اس موضوع کی تیاری تقریباً میں 3 مہینے پہلے میرے ذہن چ آیا، میں تیار کر کے اردو کا رکھا سی کہ زندگی رہی تے رمضان کا آخری جمعہ پڑھاواں گے، تو الحمدللہ اللہ نے میری نیت نو قبول فرمایا اور اللہ نے یہ سعادت بخشی ہے۔ بہت ہی پیارا ایک وظیفہ ہے، مشکل کوئی نہیں، بالکل آسان ہے، انتہائی آسان اور بڑا ہی پیارا وظیفہ ہے۔ اتنا پیارا وظیفہ میں کہنا پورا دین اسلام ایسا پورا دین اسلام ایک طرف ہوئے، اے وظیفہ ایک طرف ہوئے، سارا پورا دین اسلام اس وظیفے دے اندر نبی علیہ السلام نے بیان فرما چھڑیا۔ اتنا پیارا وظیفہ، انسان دی زندگی او یہ جڑی ذکر والی ہوئے تے فکر والی ہوئے، نال بندہ چلدا پھردا ذکر کرے، نال اپنے کاروبار کرے، نال گڈی چلاندیا، موٹر سائیکل چلاندیا، کاروبار کردیا، اپنی زبان تے بندہ ایک کلمات نو جاری رکھے، اللہ دیاں تسبیحاں کرے، اللہ دیاں تحلیلاں کرے، اللہ دیاں حمداں بیان کرے۔ اس تو بعد کے اور بندے نہیں اشان کی ہو سکتا ہے؟ صحابہ کرام بیٹھے نے تو نبی علیہ السلام تشریف فرما نے، آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ 5 گلاں دسیاں، غور نال سنیا جی۔ آپ نے فرمایا میرے صحابہ تسی جننے نیک اعمال کردے ہو، میں سب تو بہترین عمل نہ تانوں دساں جڑے تسی نماز، روزہ، زکات، صدقہ، حج کردے ہو، یہ ساری عبادات ایک طرف، یہ تو بڑھ کے عظیم عمل دے متعلق تانوں میں نہ دساں؟ دوسرے نمبر لے آپ نے او عمل تواڈے رب دے ہاں جڑا صحابہ میں دسنا ہے نا، او عمل تواڈے رب دے ہاں سب نالوں زیادہ پاکیزہ عمل ہے، نیک اعمال تو بہتر، دوسری بات اللہ دے ہاں سب تو پاکیزہ عمل ہے، سب تو پیارا عمل ہے۔ تیسرا ہم نے فرمایا او عمل جڑا میرے صحابہ میں تانوں دسنا ہے، وہ جنت دی بلندی دے اندر سب تو اونچا عمل ہے، جنت دے اندر درجات نو بلند کرن واسطے بہترین عمل ہے۔ چوتھا آپ علیہ السلام نے فرمایا وہ عمل سونا اور چاندی صدقہ کرنا۔ اس دور دے اندر سونا چاندی صدقہ کرنا بڑا بڑا عمل ہے۔ آپ نے فرمایا سونا اور چاندی صدقہ کرن نالوں بھی وہ بہترین عمل ہے۔ پنجواں بعد نبی علیہ السلام نے صحابہ نے دسی میرے صحابہ دشمن دے نال میدان جہاد دے اندر شرکت کرنا اور لڑدیاں لڑدیاں شہید ہو جانا، ان دے نالوں بھی وہ بہترین عمل ہے۔ ہن جدوں پیارے پیغمبر نے انیاں گلاں دسیاں، صحابہ کرام جوش جذبہ انہاں دا زیادہ ہو گیا، دین دے نال لگاؤ سی، علم دا شوق سی، تے صحابہ کہن لگے بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں نہیں؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سانوں لازم دسو کیڑا ایسا عظیم عمل ہے؟ آپ علیہ السلام نے فرمایا ذکر اللہ، او اللہ دا ذکر کرنا ہے، اللہ پاک دا ذکر کرنا سونے چاندی نالوں افضل عمل ہے، اللہ پاک دا ذکر کرنا جہاد نالوں افضل عمل ہے، حج صدقہ خیرات نالوں افضل عمل ہے اللہ پاک دا ذکر کرنا۔ اور کیڑا ذکر ہے جنہاں میں دسنا ہے؟ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ تے واللہ اکبر، اے 4 کلمے جو سارے نہیں آتے، مشکل کوئی نہیں ہے۔ سبحان اللہ،
الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ معنی کی سبحان اللہ دا معنی، سبحان اللہ دا معنی پتہ کی؟ اللہ سونے سبحان اللہ، بابا جی آدم تو لے کے ہون دی گھڑی تک جن نے جنہ گندا شرک کیتا ہے، اللہ تیری ذات ہوندے تو پاک ہے، تیری ذات ہوندے تو پاک ہے۔ سبحان اللہ، اللہ تو پاک ہے، تیرا کوئی مقابلہ نہیں۔ الحمدللہ، اللہ پھر کی ہے؟ بیماری لا دیتی پھر کی ہے؟ اللہ اولاد نہیں دیتی پھر کی؟ اللہ مال تھوڑا دیتا ہے پھر کی؟ اللہ کوئی گل نہیں، کرائے دے مکان دے رہتے ہیں کوئی گل نہیں، اللہ پھر کی؟ الحمدللہ رب العالمین، اللہ ایڈا سونا محل عطا کیتا ہے، ایڈا سونا کاروبار عطا کیتا ہے، اللہ اتنی عزت عطا کیتی، اللہ الحمدللہ، یا اللہ میں ہر حال دے اندر تیرا شکر ادا کرنا۔ کوئی پوچھے نا کوئی حالات ہمارے بھی ہونا، آج دا سبق لے جو سادیاں گلاں کرنیاں نے، آج حالات ہمارے بھی ہونا تے کوئی پوچھے نا کی حال ہے تے کیا کرو؟ الحمدللہ رب العالمین، اس اللہ دا بڑا ہی شکر ہے میرے تے۔ اور میرا پیسہ ہی سب کچھ نہیں دا، محلات کوٹھیاں کارا ہی سب کچھ نہیں دا، اللہ نے تینوں ہاتھ عطا کیتے نے نا، اللہ نے تینوں اکھاں عطا کیتیاں نے، اللہ نے سنن واسطے کن عطا کیتے نے، اللہ نے بولن واسطے زبان عطا کیتی، چلن واسطے اللہ نے پیر عطا کیتے نے، تندرستی ہے تے کیا کر؟ الحمدللہ رب العالمین، اللہ تیرا ہر حال دے اندر شکر ہے۔ نہیں تو انہوں پوچھو تیرا اکھاں تو نبینا، انہوں پوچھو کی چاہیے دا دے، انہوں یہ نہیں کہنا مینوں مال و دولت چاہیے، مینوں محلات چاہیے، مینوں گھر چاہیے، انہوں ایک ہی سوال ایک ہی جواب دینا، مینوں اللہ میریاں اکھاں عطا فرما دے۔ اللہ دا قرآن کہندا وا ان تعدوا نعمت اللہ لا تحصوها، تسی میریاں نعمتاں نو گننا چاہو نا تہاڈی ساری زندگی مک جائے گی، میریاں نعمتاں پھر بھی ختم نہیں ہو سکدیاں۔ نہیں تو انہوں نے ویکھیا کرو جنہاں دے پیر نہیں ہے، چل نہیں سکتے، ہاتھ نہیں ہے، یہ اللہ پاک کا بڑا شکر ہے ساڈے تے۔ الحمدللہ رب العالمین، اللہ میں تیرا ہر حال سے شکر ادا کر تے لا الہ الا اللہ، اللہ تیری ذات ہے، تیری ذات تو علاوہ میں کتے دے سامنے اللہ نہیں جھکیا ہی، اللہ میری گردن کٹی جا سکتی، میں تیری ذات دے نال شرک نہیں کرتا ہی، میں تیرے تو علاوہ کسی کو اپنا رب نہیں مانتا ہی، تیرے تو علاوہ کسی کو اپنا میں معبود نہیں مانتا ہی۔ تو تھوڑا دے میں زیادہ دے میں جس حال سے رکھے لا الہ الا اللہ، اللہ تیرے تو علاوہ میرا رب بھی کوئی نہیں۔ تو چوتھا کلمہ تھی واللہ اکبر، واللہ اکبر، اللہ ساریاں مخلوقات تیرے نیچے نے، تو سب تو بلندی جہاں تے بیٹھا ہے، اللہ تو سب تو بڑا ہے، تیرے تو بڑا کوئی نہیں، جن فرشتے انسان نباتات حیوانات جانور تمام مخلوقات عرش سب کچھ اللہ تیرے نیچے نے، تو سب تو بلندی دے اوپر بیٹھا ہے۔ اللہ اکبر، اللہ تو سب تو بڑا ہے، تیرا تو بڑا کوئی نہیں ہے، اللہ تو بلندیاں والا ہے، تو اونچے مقام والا ہے، تو اونچی عظمتاں والا ہے، اللہ تیری ذات کا کون مقابلہ کر سکتا ہے؟ اے چار کلمے نے کیوں جی یاد ہو گئے نا؟ پڑھو من سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ ہن میں تانوں انہاں دی فضیلت دساں، جدوں تسی یہ حدیثاں سنو گے نا، کوئی 8-10 حدیثاں میں لب کے لیاندیاں نے، میں تانوں دسیا پورا دین اسلام دا خلاصہ دے وظیفہ، کسے کہانیاں نہیں، اوتر دیاں گلاں اوتر دیاں نہیں، ایس ممبر تو انشاءاللہ جب تک میری زندگی قرآن تے حدیث میں بیان کرتا رہا گا تسی سنتے رہو گے انشاءاللہ۔ اے مقام اے عظمت خوش نصیب آسی، اللہ نے سانو اتنا عزت عطا کی تھی، اسی تو اس قابل نہیں سا، تسی اس قابل نہیں سی، اللہ نے اتنا مقام عطا کیتا، اول وقت دے اندر خطبہ جمعہ سنن آئے تہاڈا کوئی مقابلہ نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا احب الکلام الی اللہ
یہ چار کلمے نے نا جڑے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر فرمایا احب الکلام الی اللہ اس اللہ رب رحمان نو سب تو زیادہ پیارے لگدے نے سب تو زیادہ پیارے اللہ نو جڑے دین اسلام دے اندر کوئی کلمے لگدے نے تو چار کلمے لگدے نے اللہ دا پسندیدہ وظیفہ جے یہ چار کلمے اللہ دے پسندیدہ جے تو دوسرے نمبر دے آپ نے فرمایا افضل الکلامی بعد القرآن فرمایا قرآن تو بعد تے کوئی افضل کلمے ہے نہیں تھی وہ ہے چار کلمے جے تو فرمایا نالی نبی علیہ السلام دے چاروں کلمے اللہ نے قرآن دے اندر بیان فرما چلے قرآن دے اندر الحمدللہ بھی ہے قرآن دے اندر لا الہ الا اللہ بھی ہے واللہ اکبر بھی ہے سبحان اللہ بھی ہے چارے کلمے اللہ نے قرآن جو لے کے تے قرآن تو بعد ہی انہاں دا مقام بڑھا چلے تے تیسرے نمبر تے آپ نے فرمایا خیر الکلام اربع فرمایا پورا جیڑی میں گل کر رہا سا فرمایا خیر بہتر کلامی کلمات اربع چار کلمے فرمایا پورے دین اسلام دے وچ اللہ رب العالمین نے اے چار کلمے سب تو بہترین بنا چھڈے تمام دی تمام دین اسلام شریعت ایک پلڑے تے رکھ دیو اے چار کلمے ایک پلڑے تے رکھ دیو پورا دین اسلام انہاں دا مقابلہ نہیں کر سکتا یہ آمنہ دے لال نے فرمایا خیر الکلام سب تو بہترین ہے تے پنجویں بات آپ علیہ السلام نے فرمایا ان اللہ اصطفیٰ من الکلام اے چار کلمے ایسے نے جنہاں اللہ رب العالمین نے اپنے واسطے چن لیا اپنے لی اللہ نے بیان فرما لیا پسند فرما لیا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر چار کلمے اللہ رب العالمین نو بڑے پیارے لگ دے نے بڑے محبوب لگ دے نے تے سورہ بنی اسرائیل دی آخری آیت چ اللہ فرما رہے نے اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے انہاں نو اعلان فرما دیو وقل الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا اینا چار کلمیاں دے نال پیار پالو محبت فرما لو گیت دا تحفہ سمجھ کے لے جاؤ اج دا خطبہ جمعہ بڑا عالی شان خطبہ جمعہ جے اج دا وظیفہ پورے دین اسلام دا بہترین وظیفہ جے اور لوگوں اپنی زبان اپنے آپ نو ذکر دے نال جوڑو اپنے آپ نو قرآن دے نال جوڑو کسے دی بدگوئی کرن نالوں ذکر کر لو کسے دی غیبت کرن نالوں ذکر کر لو کسے دی چغلی کرن نالوں ذکر کر لو کسے نو گالیاں کڈن نالوں سبحان اللہ پڑھ لو کسے نو گالیاں کڈن نالوں الحمدللہ پڑھ لو لا الہ الا اللہ پڑھ لو واللہ اکبر پڑھ لو پہلا فائدہ نبی علیہ السلام نے فرمایا او میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کائنات دے لوگ چار کلمات ایسے نے آقا فرماندے نے چار کلمے میرے صحابہ ایسے نے کہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آقا فرماندے نے سورج جدوں نکلدا ہے سورج دیاں کرناں جس جس چیز تے پیندیاں نے جتے جتے سورج دیاں کرناں جاندیاں نے آقا فرماندے نے میرے صحابہ انہاں ساریاں چیزاں نالوں مینوں سب تو زیادہ پسند لگدے نے تے چار کلمے لگدے نے اور میرے اللہ دے بھی پسندیدہ جملے دے اور میرے تے تواڈے آمنا دے لال دے بھی پسندیدہ کلمے دے انج سمجھ لو دنیا و ما
فیہا، آقا فرماندے نے دنیا دے اندر جو کچھ موجود ہے ایک ترازو لگا لو، دنیا بھی رکھ دے ترازو دے اندر، دنیا دے اندر جو درم و دینار نے، دنیا دے اندر جو سونا چاندی ہے، دنیا دے اندر بڑے بڑے خزانے موجود ہے، بڑی بڑی دولت موجود ہے، بڑے بڑے محلات، بڑے بڑے امیر تو موجود ہے، اپنا دلال فرماندے نے دنیا دے اندر جو کچھ موجود ہے ایک پلڑے چ رکھ دیو، دوسرے پلڑے دے اندر سبحان اللہ رکھ دیو، الحمدللہ رکھ دیو، لا الہ الا اللہ رکھ دیو تے اللہ اکبر رکھ دیو۔ آقا فرماندے جن نے چار کلمے پڑھ لینے دنیا دے اندر جو خزانے نے اللہ نے سب انہوں عطا فرما چھڑے جے۔ اوئے کیڑی دولت نو کی کرنا ہے، ایسا ذکر دے نال جوڑو، زندگی اوکھی سوکھی لنگ جاندی جے۔ اللہ نے دولت دیتی تے الحمدللہ پڑھیا کر، اللہ نے جس حال چ رکھیا اللہ دا ذکر کریا کر، میرے نبی دے پسندیدہ کلمے جے، میرے رب رحمان دے پسندیدہ کلمے جے۔ اوئے جہاد نالوں افضل جڑا عمل ہے او ذکر جے، سونا تے چاندی خرچ کرن نالوں جڑا افضل ذکر ہے او افضل ذکر جے، لا الہ الا اللہ واللہ اکبر۔ چار کلمیاں نو اپنی زبان تے جاری رکھ، اللہ فرماندے تیریاں دلی مراداں میں ساری پوریاں فرما دیواں گا۔ کیڑے در در دے جا رہے ہیں، تکے کھا رہے ہیں، کیوں جا رہے ہیں؟ اور میں تینوں اذکار والے جوڑنا وا، ذکر والے آجا اللہ دا ذکر کریا کر رہے۔ اور دوسرا فائدہ سن لو، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آیا، توجہ کرنا، ایک آدمی آیا آکے کہتا اللہ دے نبی جی میں کمزور ہو گیا وا، بڑھا ہو گیا وا، ضعیف ہو گیا وا، تے قرآن دے اندروں نا کچھ یاد نہیں ہوتا مینوں، پڑھنا وا بھول جانا وا۔ اکثر بزرگ بندے نے وہ تھوڑا جہا حافظہ کمزور ہو جاتا ہے، نماز بھی بھول جاندے نے، قرآن دی کوئی سورت یاد کیتی وہ بھی بھول جاندے نے۔ فکر نہ کرو، پریشان نہ ہو، نبی علیہ السلام نے تہاڈے بارے کیا، بزرگاں دے بارے کیا۔ صحابی کہندا اللہ دے نبی جی میں بزرگ ہو گیا وا، حافظہ کمزور ہو گیا ہے، جو کچھ میں یاد کرنا مینوں سب بھول جاتا ہے، تے مینوں کچھ ایسے کلمے سکھا دیو، ایسے مینوں کلمے سکھا دیو، میں انہاں نوں نماز دے اندر پڑھا ہے، تے جدوں میں انہاں نوں نماز دے اندر پڑھاں گا اللہ دے نبی جی وہ سارے کفایت کر جانا ہے، قرآن دی کمی پوری ہو جاوے ہے، ایسے مینوں کلمے سکھا دیو۔ آقا فرماندے آن والے سن لے پریشان نہ ہوئے، تو اپنی زبان دے اندر نماز دے اندر تینوں قرآن نہیں نہ آندا، جتے جتے قرآن پڑھنا ہے یا جتے جتے نماز پڑھنی، آقا فرماندے نے تو اٹھے بار بار کیا کر، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر۔ آقا فرماندے ہیں کلمے تو بار بار پڑھے گا اللہ تینوں نماز دا پورا ثواب عطا کر دیں گے۔ اوے پریشان نہ ہو، اسی تا رب دے دین دے بکاری لوگ آئے، اسی تا فقیر لوگ آئے، رب دے در دے فقیر لوگ آئے۔ آقا فرماندے میرے سے اپنی پریشان کیوں، نماز نہیں نہ آندی، جتے فاتحہ پڑھنی نہیں آندی اوتے سبحان اللہ پڑھی جا، الحمدللہ پڑھی جا، لا الہ الا اللہ پڑھی جا، اللہ اکبر پڑھی جا، رکوع چ پڑھی جا، تشہد چ پڑھی جا، تینوں قرآن نہیں یاد، نماز نہیں یاد ہے، کلمے پڑھ لے تینوں نماز کا پورا ثواب مل جائے گا۔ نماز پڑھنی چھڑنی نہیں، دین دے نال جڑنا ہے۔ دوسرا فائدہ اعلیٰ ترین وظیفہ جے اے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ تے اللہ اکبر ہے۔ اور لوگوں میں اندہ تیسرا فائدہ تو آٹھے سامنے بیان کرا، میں 10 فائدے بیان کرنے نے۔ تیسرا فائدہ جیڑا ہے نبی علیہ السلام نے فرمایا میرے سے آپا جدو بندہ کہندہ نا سبحان اللہ کی کہندہ میں تو انہوں پورا ثواب دوام میں آج لالنا تاؤں پڑھا رہے ہیں کی کہندہ سبحان اللہ۔ کہا سنیا جے آقا فرماندے نے میرے سے آپیو جیڑا اللہ نے ترازو لگایا نیکیاں والا، چلو بندہ سبحان اللہ پڑھ دینا، اللہ سبحان اللہ پڑھن دی وجہ تو سارا ترازو اللہ ثواب دے نال بھر دیندا ہے۔ سبحان اللہ۔
इन्ना अल्लाह साडे नाल प्यार करदा है यार, असी क्यों अपने रब तो दूर हाँ। कितना को टाइम लगता सुभान अल्लाह पढ़न ते। आका फरमाते ने मेरे सियाबियो सारा तरह तो अल्लाह तुहाडा अजरो सवाब दे नाल भर देता जे। ते नाल आका अगे फरमाते ने मेरे सियाबा जदों बंदा खाली सुभान अल्लाह पढ़दा है, तराजू जेड़ा अल्लाह ने लगाया नेकियां अमाल तोलन वाला वो नेकियां दे नाल भरिया जांदा है। ते आका अगे फरमाते ने जेड़ा बंदा है सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह ए दो कलमे इकट्ठे कल्ला पढ़ेगा सुभान अल्लाह, तराजू अजरो सवाब दे नाल भरिया जाएगा। आका फरमाते ने जदों बंदा है सुभान अल्लाह पढ़ेगा नाल अल्हम्दुलिल्लाह पढ़ेगा, आका फरमाते ने मेरे सियाबा जमीन ते आसमान दे दरम्यान जिन्ना खला है ए दो कलमे पढ़न दी वजह तो अल्लाह सारा नेकियां दे नाल भर देंदा जे। ऐ रब जे साडे नाल बड़ा प्यार करदा है। अल्लाह दा फरमांदे ने मेरे बंदे आ तां सही, आजा मंग लै जो कुछ चाहना है। आ तां सही, आजा मंग लै जो कुछ चाहना है, तेरा रब क्यों शर्माना है, हुए 11 दे क्यों जाना है। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। लोगां नूं मिलन जाना होवे ते किराया ला के जाईदा, किसे नूं मिलना होवे पहले ओंदे वजीर नूं मशीर नूं मिलीदा, टाइम लईदा वड्डे नूं मिलना होवे। अल्लाह फरमांदे ने ओए मैनूं मिलन दा लगदा किराया नहीं। तुसीं आज किन्ने को पैसे दिते ने, किसी ने लए ने? कोई नहीं। अल्लाह फरमांदे मैनू मिलन दा लगदा किराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, चौकीदार भी बुवे बैठाया नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह। आका फरमांदे ने जदों बंदा है सुभान अल्लाह ते अल्हम्दुलिल्लाह इकट्ठे जुमले पढ़दा है, जमीन ते आसमान दे दरमियान जिन्ना खला है अल्लाह इस बंदे वास्ते सारा अजर सवाब दे नाल भर देंदा जे। ते मैं दस्सिया ऐसा पहले जमीन तो लैके ना पहले आसमान तक जिन्ना खला है ना, नबी पाक ने फरमाया बंदा 500 साल 5 सदियां सबर करता रहे आसमान वाले, आंधी तूफान सर्दी गर्मी जो है, जो 500 साल तक सबर करेगा फिर पहले आसमान ते पहुंचेगा। इन्ना खला अल्लाह सारा दिलों सवाब नाल भर देंदे ने। भाई अल्लाह फरमांदे ने मेरे कोलों बचो, जहन्नम कोलों बचो, ऐ अमल करो ते जन्नत वाले चले जाओ। और लोगों आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया एक और हदीस सुन लो। आपने फरमाया जेड़ा बंदा सुभान अल्लाह कहंदा है, खाली सुभान अल्लाह कहंदा है, अल्लाह उनदे नामा अमाल दे अंदर 20 नेकियां लिख देंदे ने ते 20 गुनाह माफ फरमा देंदे ने। ते जेड़ा ला इलाहा इल्लल्लाह पढ़दा है उनदे नूं भी नेकियां मिलदियां, 20 गुनाह माफ होंदे ने। जेड़ा सुभान अल्लाह ते ला इलाहा इल्लल्लाह ते अल्लाह अकबर है 3 कलमे पढ़दा है 20 नेकियां मिलदियां, 20 गुनाह माफ होंदे। ते नाल अगे नबी अलैहि सलाम ने फरमाया जेड़ा बंदा पढ़दा है अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, नाल नाल ना पढ़या करो सवाब मिलदा रहे। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, जेड़ा बंदा इन्ने कलमे पढ़दा है अल्लाह उनदे नामा अमाल दे अंदर 3 नेकियां लिख देंदे, नाल अल्लाह 3 गुनाह माफ फरमा देंदे ने। ये तो एक अलग है ना। ते वैसे जदों बंदा एक एक हरफ पढ़दा ना अल्लाह 10 नेकियां अता कर देने, वो नेकियां लग मिलदियां ने, ये सवाब लग मिलदा जे। केड़े पासे जा रहे जिक्र वल्ले आ जाओ, ऐसे जिक्र वल्ले जेड़ा पूरे दीन इस्लाम दा खुलासा जे, पूरा दीन इस्लाम इहदे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने पर छड्या जे। और ना लोगो चौथा फायदा जेड़ा मैं दसना चाहना वा, आका फरमांदे ने मेरे सियाबा जेड़ा बंदा जमीन दे अंदर रह के, जमीन दे ऊपर रह के
اے چار کلمے پڑھدا ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر. ایسا حدیث سے تھوڑا جہا اضافہ نبی علیہ السلام نے کیتا نال پڑھدا ہے لا حول ولا قوت الا باللہ. آقا فرماندے رہے جڑا چار کلمے پانچ پڑھ لیندا ہے زبد البحری سمندر دے چگ دے برابر بھی گناہ ہون گے اللہ ساری معاف فرما دین گے. سمندر دی چگ بڑی ہوندی بہت زیادہ ہوندی ہے. آقا فرماتے ہیں ہن دسو کوئی ٹائم لگا ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوت الا باللہ اینا پڑھتا ہے زبد البحری سمندر دی چک دے برابر بنان گے اللہ سارے معاف فرما دے. اتنا پیارے یار ایک چار کلمات اللہ اکبر. تے آپ علیہ السلام اے گل بڑی پیا کمال درجے میں کہنا پورے جمعے دا نا اے حدیث تحفہ لے کے چلے جاؤ پورے جمعے. چند دن باقی نے جڑے رمضان دے ہفتہ نا تے کوشش کرو ضائع نہیں کرنے ذکر یہی کرنا ہے. ذکر کرو جے قرآن نہیں نہ پڑھے ذکر کرو. نبی علیہ السلام جا رہے نے آپ دے ہاتھ مبارک دے اندر لاٹھی ہے عصا ہے آپ نے اصلا لاٹھی بھی پکڑی ہے سفر کرتے جا رہے نے صحابہ کرام بھی نال نے چلدیاں نبی علیہ السلام دا گزر ہویا ایک درخت ہے بڑا خشک ہویا پیا سکا پیا اندے نال کچھ پتے لگے نے وہ بھی سکے سڑے پے نے. آپ نے اپنی اس طرح لاٹھی اس درخت دے ماری تے جننے میں خشک پتے سن آئے سارے دے سارے زمین تے بڑی تیزی دے نال گر جاندے نے پورا درخت ویلا ہو جاندا ہے. آقا نے اوتے صحابہ نو خطاب کیتا فرمایا میرے صحابہ جویں پتے زمین تے گر گئے نا سارے درخت بالکل صاف ہو گیا. آقا فرماندے نے میرے صحابہ جیڑا بندہ پڑھدا ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر اے بندہ چار کلمے پڑھدا ہے جویں بڑی تیزی دے نال پتے گرے نے ایویں اللہ پاک دے نام اعمال دے وچوں سارے گناہ زمین تے گرا دیندے نے. سبحان اللہ اندے سارے گناہ ہی اللہ معاف کر دیندے نے. میں تا انا اللہ پیار کردا جے ساڈے نال رب بڑا پیار کردا جے اللہ کو منگو تا صحیح. اللہ فرماندے نے تو منگدا اک جائے گا میں دیتا نہیں تھکاں گا. تھوڑی جی دیری ضرور ہوتی ہے دعا نو قبول ہون چ وقت ضرور لگدا ہے لیکن اللہ فرماندے نے تو منگدا جا جتنا میرے زیادہ قریب ہوئے گا اونیاں زمائشاں آونگیاں. ہر کم اللہ پاک جدو بہتر ہوتا ہے ادو اللہ کو کم کر دینے. اے کلمے پڑھن دے نال سارے گناہ بندے دے نام اعمال چ چڑھ جاندے نے. آؤ دا چھٹا فائدہ سن لو نبی علیہ السلام اصل صحابہ کرام نو دین دے نال بڑا شوق سی. انہاں نے محنتاں کیتیاں سی انہاں نے جاناں دا نذرانہ پیش کیتا کافراں دیاں انہاں نے مارا سیاں نے. میں تا کہنا سانو دین دا ایویں گفٹ ڈبا پیک پلیٹ دے اندر تیار کر کے پیش کیتا گیا ہے ساڈے تے نہ کوئی تکلیفاں آئیاں ہی نہیں. جاؤ ملاد حبشی دی سیرت دا پڑھ کے ویکھو جنہاں نوں گولیاں دے اوتے لٹایا گیا جسم دے اندروں چربی پگھل کے گولیاں دی اگ نوں ختم کر رہی ہے. جاؤ بی بی سمیہ دا واقعہ دا پڑھ کے ویکھو دوواں اونٹاں دے نال انہاں دیاں دوویں لتاں بن کے مخالف سمت تے انہاں نوں ڈرایا گیا ہے. بی بی سمیہ دے جسم دے دو ٹوٹے ہو جاندے نے. انہاں نوں پوچھو نا آلے یاسر دی زندگی پڑھ کے دیکھو کنیاں مشکلاں آئیاں نے. آقا فرماندے نے میرے صحابہ کچھ نبی علیہ السلام بیٹھے صحابہ کرام آئے آپ علیہ السلام دے کول آ کے کہندے نے اللہ دے نبی جی امیر لوگ مالدار لوگ ساڈے تو اگے ود گئے نے. آقا پوچھدے کیویں میرے صحابہ تواڈے تو اگے ود گئے کہندے اللہ دے نبی جی او بھی نمازاں پڑھدے نے اسی بھی نمازاں پڑھنے ہاں وہ بھی روزے رکھتے نے
اسی بھی روزے رکھنے آئے لیکن امیر کیوں اگے بڑھ گئے انہاں کول مال و دولت ہے وہ صدقہ خیرات کرتے ہیں جتھے جتھے ضرورت ہوندی اوتھے پیش کرتے ہیں انہاں نیکیاں تو اگے بڑھ گئے اسی پیچھے رہ گئے آقا فرماندے تسی کیوں پیچھے رہ گئے ہو میرے صحابہ تانوں میں ایسے کلمات سکھانا آئے جدوں تسی او پڑھو گے آقا فرماندے نے تسی سبحان اللہ پڑھو اے بھی صدقہ دے تسی الحمدللہ پڑھو اے بھی صدقہ دے تسی لا الہ الا اللہ پڑھو اے بھی صدقہ دے تسی واللہ اکبر پڑھو اے بھی صدقہ دے جتھے او مال و دولت خرچ کر کے نیکیاں کماندے نے آقا فرماندے تسی یہ 4 کلمے پڑھو جنہ اونا نو ثواب ہوئے گا اونا اللہ تو انہوں بھی عطا فرما دے رہے صحابہ نے جدے کام شروع کیتا تے گل لیک ہو گئی امیران نو بھی پتہ لگ گیا یہ تو ہن ساڈے جنہ ثواب لین لگ پے نے تے انہاں بھی نال پڑھنا شروع کر دیتا پھر آئے اللہ نبی جی انہاں نو بھی پتہ لگ گیا گل لیک ہو گئی آقا فرماندے میرے صحابہ کوئی گل نہیں تسی پڑھی جو میرا رب بڑا غنی جے اور میرا رب بڑا دین والا جے کوئی گل نہیں تسی نیت ہوئے بندے دی ثواب لین واسطے تو وہ صدقہ خیرات نالو برابر صدقہ خیرات دے برابر ثواب اللہ کلمات چ عطا کر دے جے آپ دی چچا زاد بہن سی آپ علیہ السلام دی غالباً حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول آئیاں آ کے کہندی اللہ دے نبی جی میں بڈھی ہو گئی ہاں کمزور ہو گیا لاپر ہو گیا ضعیف ہو گیا مینوں ایسے کلمات دسو جنہ تے میں عمل کراں اللہ مینوں ثواب ہی ثواب عطا کرے آقا فرماندے نے آن والیے تو لا الہ الا اللہ 100 دفعہ پڑھ لیا کر لا الہ الا اللہ زمین آسمان دے جنہ کلائے اللہ سارا نیکیاں دے نال بھر دے گا نیت ہوئے اصل نہ ذکر ہو یہ جڑا بندہ سوچ سمجھ کے کرے اے کیڑا ذکر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اے کوئی ذکر نہیں سونے انداز دے نال پڑھو سبحان اللہ الحمدللہ اے کیڑا ذکر ہے سر لا کے تے سپیڈ نال کرنا ہے کوئی ذکر نہیں ذکر تو سمجھ کے کرنا اے ذکر ہے بڑے پیارے انداز جب بندہ اللہ دے سامنے کہے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ دا ذکر کرے گا اللہ نے ایک دفعہ بھی کہہ دیتا نا بندہ تو اتنا میرا بندہ ہو کے کہنا میں پاک ہوں جب میں تینوں گناہ تو پاک کر دیتا تو بندے کا کی مقام ہو جائے گا کنی عظمت ہو جائے گی اللہ اکبر کبیرہ اور نبی علیہ السلام دی اگلیاں ایک دو دیساں آئی آقا علیہ السلام فرماتے نے میرے سے آپ آئے جیڑا بندہ جدو ہے 4 کلمے پڑھ دے نا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ تے واللہ اکبر ہے آقا فرماندے نے جدو بندہ ہے 4 کلمے پڑھدا ہے غور کرے جی ایک کلمے ایدی زبان تو نکلے نے منہ تو نکلے نے فوراً آسمانہ دی طرف ایک کلمے چڑھ جاندے نے جویں بندہ دنیا تے رہ کے بیت اللہ دا طواف کردا اللہ سانو طواف کرن دی توفیق عطا فرمائے بندہ بیت اللہ دے 4 چفیرے چکر لا رہا ہوندا ہے یہ چاروں کلمے آسمان دی طرف چڑھ جاندے نے اللہ پاک دا جتھے عرش ہے نا آقا فرماندے جویں دنیا تے بندے چکر لاندے نے یہ 4 کلمے اللہ دے عرش دے آلے ودالے ارد گرد 4 چفیرے چکر لاندے نے انہاں دے وچوں آوازاں آ رہی ہوندیاں نے آقا فرماندے انج آوازاں دیاں جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہوندے انہاں دے اندروں کچھ آوازاں آ رہی ہوندیاں نے آقا فرماندے نے 4 کلمے اللہ دے عرش دے ارد گرد اس بندے دا ذکر کر رہے نے جن نے دنیا تے رہ کے انہاں نوں پڑھیا ہوئے گا اس بندے دا مقام ہے یار کسے دا نام لے کے اسمبلی ہاتھ وچ دا نام آ جائے نیشنل اسمبلی چ آ جائے ایوان صدر چ آ جائے یا کسے وڈیرے دے سامنے اوندا نام آ جائے نا وہ خوشی دے نال سما جاندا یار بڑے بندے نے میرا نام لیا امام کعبہ نے میرا نام لیا میرے واسطے ہویا اوئے اس بندے دا مقابلہ نہیں ہو سکتا جن دا نام اللہ پاک دے عرش دے تے لیا جاندا ہے اے دنیا دی عارضی عزت ہے اصل عزت اللہ نے عرش دے تے بنا چلی ہے اے 4 کلمے پڑھو
اللہ دے عرش دے ارد گرد تہاڈا تذکرہ ہوندا جے جڑا بندہ 4 کلمے پڑھدا جے اونا اگے اگلا فائدہ سن لو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ واہ واہ 2 دفعہ اے کلمات نبی علیہ السلام نے پڑھے فرمایا واہ واہ اے 4 کلمے نا جڑے میرے صحابہ سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ تے اللہ اکبر آقا فرماندے انہاں نوں ایک ترازو وچ رکھ دیو دنیا دیاں ساریاں چیزاں بھی مل کے نہ 4 کلمیاں دا مقابلہ نہیں کر سکدیاں سبحان اللہ اتنے عالی شان دے اتنے پیارے 4 کلمے جے ہے اور ٹائم تھوڑا میں اگے بات نو چلانا چاہنا ہے تھوڑے وقت دے اندر زیادہ گلاں تانوں دسنا چاہنا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں نبی علیہ السلام معراج دی رات آسماناں تے گئے نا تے آپ دی 7ویں آسمان دے ایک نبی دے نال ملاقات ہوئی جنہاں نوں جد الانبیاء دے نام تو پکاریا جاندا ہے نبیاں دے دادے دے نام تو پکاریا جاندا ہے سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال میرے آمنہ دے نال دی ملاقات ہوئی آپ جدوں واپس آن لگے جد الانبیاء نبی نے فرمایا اے میرے نبی دے امت اے محمد کریم صلی اللہ علیہ وسلم میرا سلام اپنی امت نو جا کے پیش کریا جے کنے اسی خوش نصیب سانو نبی ابراہیم دا سلام آیا جے وہ بھی عرشاں دے اتو آیا جے نال حضرت ابراہیم علیہ السلام نے کیا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم جنت بن گئی ہے تے ویران ہے چٹیل میدان ہے ان دے اندر تسی کھیتی کرنی ہے سارا کچھ کرنا ہے جا کے اپنی امت نو کیا جے سبحان اللہ پڑھیا جے جیڑا بندہ سبحان اللہ ایک دفعہ پڑھے گا اللہ پاک اون دے نام دا جنت دے اندر ایک درخت لگا دے رہے میں کہنا ماں اکثر کہنا ماں جس بندے دے نام دا درخت جنت چ لگ گیا یا جس بندے دے نام دا محل جنت چ بن گیا اللہ پاک نے او محل او درخت اسے بندے نو عطا کرنا ہے کسی دوسرے نو ملنا دنیا نے ہیرا پھیری ہو سکتی لیکن اوتھے نہیں ہو سکتی اوتھے اللہ پاک نے انہوں ہی عطا کرنا ہے تے آقا فرماندے نے میرے صحابہ ابراہیم علیہ السلام نے فرمایا سبحان اللہ کہو گے ایک درخت لگ جائے گا الحمدللہ کہو گے ایک درخت لگ جائے گا لا الہ الا اللہ کرو گے ایک درخت لگ جائے گا اللہ اکبر پڑھو گے جنت سے ایک درخت لگ جائے گا ایڈا اونچا درخت ہوئے گا اتنا اونچا سایہ ہوئے گا آقا فرماندے ایک عربی نسل دا گھوڑا ہوئے انہوں تڑانا شروع کر دیو اون دے مٹ دو اے درخت نہ جنت سے فار ایگزامپل اے درخت ہے اندے مٹ دو اس گھوڑے نو تڑانا شروع کر دیو 100 سال تک دوڑدا رہے گا اس درخت دا سایہ پھر بھی ختم نہیں ہوئے گا اتنا بلند و بالا درخت اللہ پاک جنت چلا دیں گے اور اگلا فائدہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ زرہ پہن لو صحابہ کیا اللہ دے نبی جی کوئی دشمن دا خطرہ پہ گیا جڑا کیا دیتا جے زرہ پہن لو آقا فرماندے نہیں میرے صحابہ دشمن دا خطرہ نہیں پیا ہے جہنم کولو بچن واسطے زرہ پہن لو آقا جی او کیڑی ذکر گرا زرہ جڑی جہنم تو بچائے گے آقا فرماندے نے میرے صحابہ جڑا بندہ پڑھے گا سبحان اللہ جڑا پڑھے گا الحمدللہ جڑا پڑھے گا لا الہ الا اللہ جڑا پڑھے گا اللہ اکبر اللہ پاک اس بندے نو جہنم دی اگ کولو بچا لین گے اللہ انہوں جہنم کو بچا کے تے جنت دا داخلہ دے دیں گے اور نبی علیہ السلام دے کول 3 آدمی اکٹھے آئے آکے کلمہ پڑھ کے مسلمان ہوئے میرے آقا دے گھر دے اندر کھان دی کچھ نہیں سی آقا فرماتے میرے صحابہ 3 مہمان نے انہاں دی کیڑا بندہ میزبانی کرے گا اپنے گھراں چوں پتہ کرایا کھان دی کچھ نہ ملیا واہ میرا نبی اتنا سادہ نبی ہے یارا گھراں دے اندروں کچھ نہیں کھان واسطے ملیا آپ نے دنیا نو ترجیح نہیں
دیتے. آپ نے سیابا نے کہ کیڑا تیابی جڑا انہاں دی اج رات خدمت کرے گا؟ حضرت طلحہ کہندے اللہ دے نبی جی میں کراں گا. مہمان بنا کے لے گئے. صحابی رسول کہندے پھر ایسا وقت آیا ہے نبی پاک نے ایک لشکر نو تیار کیتا ہے. انہاں دی نام وچوں ایک بندے نو اوندا سپاہ سالار بنایا ہے, وہ شہید ہو گیا ہے. پھر دوسرا لشکر تیار کیتا ہے, دوسرا بندہ گیا ہے, وہ بھی شہید ہو گیا ہے. تیسرا بندہ ہے وہ بستر دے اوتے ہی اونوں موت آ گئی. حضرت طلحہ جنہاں نے انہاں دی میزبانی کی تھی کہتے مینوں ایک رات خواب آیا, میں خواب دے اندر کی ویکھ رہا ہاں جیڑا گھر دے اندر بستر دے اوتے رہ کے بڑے سالاں بعد مریا ہے وہ بندہ پہلے جنت دے اندر چلا گیا ہے. تے جیڑا دوسرے نمبر تے شہید ہویا او ادو گیا ہے. جیڑا پہلے نمبر تے او سب تو اینڈ تے گیا. کہندے میری سوچ دے خلاف سی, حالانکہ جیڑا پہلے شہید ہویا اوندا اونچا مقام سی. صبح ہوئی نیامنا دلال دے کول کے کہندے اللہ دے نبی جی ہے خواب آیا ہے. آقا فرماندے میرے صحابی پھر اندے پریشان ہونا دی کیڑی گل ہے؟ سادہ جی تعبیر ہے. کیا او جڑا بستر تے رہ کے مریا ہے اونے رمضان دے روزے نہیں رکھے نے؟ فرمایا کیا او اے نہیں پڑھتا رہیا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر؟ فرمایا چار کلمے پڑھتا رہے, ان کی وجہ تو اللہ نے ان زیادہ مقام عطا کر چھڑیا ہے. اور جنت کے اندر بلندی ملتی ہے, مقام ملتا ہے چار کلمے پڑھن تو. آخری دو باتاں حدیثاں بات ختم. تو میرے پیرو مرشد جناب محمد انہاں دی بیٹی لخت جگر حضرت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ, پتہ لگ گیا میرے بابا دے کول کچھ غلام آئے نے. حضرت علی دے گھر رہ کے نا دور حضرت عثمان غنی دے کوے تو پانی لیا لیا کے مشکاں چک چک کے پورے حال تھکاوٹ ہو گئی. تے باپ دے کول آئیاں, آپ صلی اللہ علیہ وسلم گھر نہیں ملیا. بیٹیاں دا باپ نال بڑا پیار ہوتا ہے, بڑی محبت کردیاں نے بیٹیاں, نہیں ملیا تے اللہ دے نبی نہیں ملے تے واپس چلیاں گئیاں. میرے آقا شام نو آئے, پتہ لگا میری بیٹی فاطمہ مینوں ملن آئی سی. میں اپنے گھر دے اندر موجود نہیں سا. آقا کولو رہا نہیں گیا, فوراً اپنی بیٹی دے کول گئے, جا کے پچھانی تے بوسا دیتا. بیٹی فاطمہ خیر سی میرے کول آئیاں ساجے, کہن لگیاں شرمندہ ہو کے جواب نہیں دیتا ہے کس منہ دے نال میں گل کراں ہے, کہ میں اپنے باپ دے اگے سوال کراں ہے. بیٹیاں بھکھیاں رہ رہندیاں جے, ماپیاں نو تنگ نہیں کردیاں جے, ماپیاں نو پریشان نہیں کردیاں جے. بیٹے اونا پیار نہیں کردے جنہ بیٹیاں پیار کردیاں جے. نبی علیہ السلام نے حضرت علی نے کیا اللہ دے نبی جی اے پتہ لگیا تواڈے کول غلام آئے نے تے لین آئیاں نے, کم کر کر کے تھک جاندیاں نے, کہندیاں میں اپنے بابا دے کول جانی ہاں غلام لے کے آنی آئے. بابا نے کیا بیٹی فاطمہ ہے سن لے او غلام تواڈے واسطے نہیں دے, او تے میں دوسرے نہیں غلام رکھ چھڈے نے. تو میری بیٹی ہے, تینوں میں ایسا وظیفہ دسنا وا, رات نو بستر تے جا کے او پڑھیا کر, تین بھر دیاں جنیاں تھکاوٹاں ہونگیاں اللہ ساریاں ہی دور فرما دین گے. جنہاں نو تسبیح فاطمہ بھی کیا جاتا ہے. آقا فرماندے بیٹی پیاری میری لخت جگر 33 دفعہ بیدو بستر تے جائے نا 33 مرتبہ سبحان اللہ پڑھ رہا ہے, 33 مرتبہ الحمدللہ پڑھ رہا ہے, 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے سو جا. دن بھر دیاں جنیاں تھکاوٹاں ہونگیاں اللہ دور فرما دین گے. اے نبی علیہ السلام بیٹی اپنے نو وظیفے تے لوگاں نو خدمت لی نبی علیہ السلام دے رہنے. آخری بات حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول آئیاں, آگے کہندیاں اللہ دے نبی جی منوں کچھ ایسے کلمات سکھا دیو. میں جدو دعا منگا, ادھر غور کرے, میں جدو دعا منگا او میں کلمات پڑھا تے جدو میں کلمات پڑھا اللہ میری دعا نو فوراً قبول فرما لین. اللہ دے نبی جی ایسے کلمات منوں دس دیو, ایسے کلمے دس دیو. آقا فرماندے نے ام سلیم پھر سن لے, جدوں بھی ساری امت نو یہ پیغام ہے, جدوں بھی دعا منگنی ہے ایتا عارضی نا دوا دوا ادھے منٹ دی دعا پڑھ کے ہاتھ پھیر کے اللہ دی سبوت نہیں. جدو اکیلے ہو, تنہا ہو, عبادت کر دیو,
پچھلی رات کا وقت ہوئے ہاتھاں نو اٹھا لو تے 10 مرتبہ نبی علیہ السلام نے ام سلیم نے کیا ام سلیم 10 مرتبہ کیا کر سبحان اللہ سبحان اللہ، پھر 10 مرتبہ اٹھا کے الحمدللہ بڑے سونے انداز سے الحمدللہ تے 10 مرتبہ پڑھنا ہے اللہ اکبر اللہ اکبر اشارہ اشارہ 10 دفعہ اے دعا اے کلمات پڑھ کے پھر اپنی آگے حاجت اللہ دے سامنے رکھ لائے. جدو اس انداز سے دعا منگے گئی اللہ پاک تیریاں ساریاں دعاواں نو فوراً قبول فرما لیں گے. اج اسی محاسبہ کریے اسی کبھی انج دعا منگی اینے روزے اج 23 روزے ہو گئے نے کیا اسی اللہ کو توبہ کر لی کوئی ایک آنسو گرا کے اللہ کو معافی مانگ لی؟ آپ نے فرمایا بندہ تباہ برباد ہو جائے جس بندے دی زندگی دے اندر رمضان دا مہینہ آیا تے اپنے گناہاں دی معافی نہ مانگ سکیا وہ بندہ تباہ برباد ہو جائے. جبریل نے بد دعا دیتی آپ منبر دے اوپر چڑھ رہے سن آپ نے فرمایا آمین وہ بندہ تباہ برباد ہو جائے. میرے بھائیو یہ آج دا تحفہ سی تواڈے عرض کیتی تواڈے سامنے انہاں کلمات دے نال پیار کرو سبحان اللہ پڑھو الحمدللہ پڑھو. جڑے دن باقی رہ گئے نا تاخراتاں دے اندر بالخصوص تاخراتاں دے اندر بھی انہاں نوں کثرت دے نال پڑھو. عبادت تاخرات دے اندر میں کہنا انفرادی ہونی چاہیے. اب پوری رات دے پروگرام سارے اکٹھے ہو کے اندر عبادت نہیں ہوتی وہ کھان پین کا ایک سبب ہوتا ہے. عبادت کرنی تنہا بندہ کرے پھر وہ تاخرات ليلۃ القدر دیاں جڑیاں نشانیاں اللہ محسوس کراندے نے. واقول قولی ھذا استغفر اللہ لي ولکم ولسائر المسلمین. ایک اعلان ہے کل بروز ہفتہ 14 مارچ صبح بعد نماز فجر مرکز طیبہ کلونی دے اندر صبح دی نماز بعد درس عظیم مذہبی سکالر حضرت مولانا جناب امیر حمزہ صاحب وہ تشریف لے آ رہے ہیں دوست احباب شرکت فرما کے سوابت ہے. یا وجہ السماوات والارض یا ذا الجلال والاکرام الہکم الہ واحد لا الہ الا الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللهم صل وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم. سبحان ربک رب العزۃ عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.